عبد الرحمان بھٹی میر ہزاروی تہاڈا نیاز مند دہلی دا بادشاہ شہنشاہ شاہ جہاں اپنے جیندے اپنے وڈے پتر دارے شکوے کو حکومت سنبھال لیندے ایک وزیر سعد اللہ خان کو دے دیندے چھوٹے شہزادے دا نام اورنگزیب ہوندے جڑ ویلے دارے شکوے کو حکومت ملدی ہے دارا شکوا شرابی تے بے انصاف آدمی ہوندے چھوٹا شہزادہ اورنگزیب اے نمازی تے نیک انصاف پسند ہوندے این کو حکومت مل ویندی ہے اے دارے شکوا وزیر اپنے سعد اللہ خان کو آدھے شراب ناچ گانے دا انتظام تھی وے ساری رات محل دے وچ ناچ گانے دا انتظام تھیندے صبح سویر تھیندی اورنگزیب نماز پڑھ کے سچیندے ونجا وڈے بھرا کو حکومت گھنن دی مبارک دے آواں ہاتھ تسبیح اللہ اکبر کریندا بہندے محل دے وچ ونجے تا اجا اوے ناچ گانا بھی شروع ہے تے شراب دا دور اوے چلدا پئے ای کو غصہ آندا ہے چھوٹے شہزادے کو وڈے بھرا کو دیکھا کیا آدے سائیں بند کر اے راگ بہودا کچھ خوف خدا تو ڈرو ہر پاسوں پیا مل دیا باغاں کچھ کم قدرت دا کرو کلمہ پڑھ کے پاک نبی دا نہ بہر کفر دا ترو حسرت آخر ہے جگ فانی پلو نیک عملاں دا بھرو بڑے شہزادے دارے شکوے کو این چھوٹے شہزادے دی گال تے غصہ آویں دے وقت کیا جواب دیں دے چھوٹے بھرا کو سہیں او لگی اگ عداوت والی اج پھوکا دے بھڑکایو جوڑ بہانا مذہب والا مد رنگ وچ بھنگ رلایو ولی عہد دی احبت دا نا دل وچ خوف کوئی آیو حسرت شیشہ عقل والا آ پتھراں نال ٹکرایو اورنگزیب بڑا غصے دے وچ آ کے بھرا کو آدے شرم کر عالم اسلام کو بدنام نہ کر کیونکہ میں مسلمان ہاں میں برے آدمی کو سیدھے رستے دے آون دی قسم کھادی ہوئی ہے بل کھڑا ہوندے وزیر سعد اللہ خان او چھوٹے شہزادے کو دیکھتے دیکھا سی کیا ہدے او بس تقریر قراک شہزادہ نہیں زیبا اے گفتارے ہر کہیں دہن عمل اپنے بے جا تیدا تکرارے ختم کر ای جھگڑے کو مت چل ونجے تلوارے حسرت جگ ہے عیباں بھریا بے عیب او ذات غفارے اورنگزیب آدھے وزیر کو شمع توحید دے پروانے موت کو نہیں ڈردے کیونکہ مذہب اسلام دی تلقین کرنا میرا فرض ہے تے ہر گمراہ انسان کو راہ راستے لاونا میں قسم کھادی ہوئی ہے انہیں بھرامیں دا تھی جھگڑا پوندے شہزادہ چھوٹا گھر دو روانہ تھیندے تے وڈا شہزادہ تلوار کٹ کے بھرا دے پچھو لگ دے وزیر سعد اللہ خان وڈے شہزادے کو روک گھندے انہیں دا تھی جھگڑا ہے تے والا کون شہزادی جہاں آ رہا اپنے باغ دی تیاری کریں دی ہے 60 سہیلی دے نال باغ دی سیر کرن واسطے ویندی ہے
باغ دے وچ سیر کریں دی تھک پاندی ہے سہیلیاں کو آدھی ہے جو میں کو روزانہ نیندر انج ویلے تنگ کریں دی ہے سہیلے آدن تے بی بی سمپو کھڑی ہوندی ہے حمیدہ او کیا آدھی ہے شہزادی کو سہیں او صدق تھی وا شہزادی پیاری میری گال دا کر اتبارے نہیں وشواس دی گال شہزادی کرو وہم نہ خود سرکارے وقت جوانی اکھیاں دے وچ ایویں رہے دل بھی خمارے حسرت سم پو نال خوشی دے کھڑی حاضر پہرے دارے جہارا اپنے تخت سم دوندی ہے باقی سہیلیاں چلیاں ویندن حمیدہ پہرا کھڑی دیندی ہے کچھ لحظہ گزرے حمیدہ کو بھی نیندر آویندی ہے ول حمیدہ دی خطرے کن اکھڑے نیندر دیکھے تا شہزادی دے سینے تے مشکی نانگ آیا بیٹھے سوچیں دی ایڈے اڈے دے دیئے کی میں کراں اگر شہزادی کو نانگ کھا گیا مر گی تے بچ دی ماہی کائے نہیں بل سوچیں دی آزم خان میڈا مگیندہ دروازے تے پہرے دار کھڑے ونیا ہوں کو بیان کراں متا ہو آوے تے اندی جان بچ پوے بل سوچیں دی جے کہیں میں کو علیندہ دے گدا تے لوگ میں کو شرمشار کرے سن جو مگیندے دے نال علیندی کھڑیے وقت دلیل اندیس تے کیا دیئے او آزم خاوی مگے تر میڈا کھڑا بوہے تے دربانے جلدی نالی نانگ والا کرون تے حال بیانے پر شرم اندہ ہے کیویں بولا ای گالو دل حیرانے حسرت بچ پوے شہزادی شالا کرم کرے رحمانے حمیدہ دیئے دنیا کوئی تو کچھ آکھے لیکن شہزادی دی جان بچ پوے حمیدہ بھج دی روندی روندی اپنے منگیندے دے کول ویندیے جڑ ویلے آزم خان اے حال دے دے تے ول پوچھ دے اپنی منگیندی دے کولوں کیا دے سہیں او کیڑے غم پر غم کی تو ات کھڑی ہے نیر وہے دی دیوی جواب شتاب میں کیوں پئی ہیں گال لکیں دی کہیں تکلیف اج پیش آؤ کیوں دل دا حال نے دے دی حسرت یاوت کہیں گالوں میڈا پئی ہیں پیار از میں دے حمیدہ دیئے اے ویلہ پیار کرن دا کہنی تے کت دا ویلہ کیا دسیں دیئے سہیں ہے آقا وقت شہزادی تے نہیں کرنی کنڈوی روا ہے اپنے سر دا فکر نہ کر نہ تھی بدنام وفائے جان بچا شہزادی دی کر اپنی جان فدا ہے
حسرت شرط ہے نام میڈا نہ زہر زبان تے آوے ول آزم خان دے تو سچا دی مگر شہزادی پردے دار ہے اگر ان دی نیند رکھ گئی تے میں کی میں کرے ساں او آدھی ہے وان ضرور پر زبان تے میرا نانا گنی جو لوگ میں کو مین ہے سی منگیں دے نال علائے سی ول آزم خان کو تسلی دے ویسے کیا آکھے قربان کرے سا نام تیڈا وچ دنیا دے بدنام نہ تھی ون دے سا حسرت جو کچھ دکھ سکھ ہو سی میں تا اپنے سر تے چیسا حمیدہ یہ گال آکھی تے چلی ویندی ہے آزم خان کیا کرن دے جلدی نال باغ دے وچ ویندے دے دے نانگ سینے تے بیٹھے ون کے بندوق دا فیر کر دیندے نانگ دو ٹکڑے تھی تے تلے وانی شہزادی دی نیندر اکھڑ ویندی شہزادی کیا کرن یہ جو تو کون تھی نہیں تھی کیا جواب لیکن او کان تھی چاہے نام تیرا کیوں آئو باغ وچالے آکی تی بے پردی میڈی تے مکر فریب دنالے کیڑا حاکم ہا باغ دے وچ دس جلدی بدوی خسالے حسرت کر اظہار حقیقت اتے ایہو فلوی حالے آزم خان بات اپنا نا دسیں دے تے کم دسیں دے کیا دے سائیں او آزم خان سپاہی ہاں میں سرکار دا خدمت گارے قسمت نالج باغ دے در تے آ کھڑا ہاں پہرے دارے باغ وچ آون جاون تو نمی کر سکدا انکارے حسرت کیویں حاضر ہویا اے دسن تب ہوں دشوارے جڑ ویلے آزم خان یہ گال کریں دے جہاں آرہ باغ دے دوجھے دروازے دو منہ کر کے سڑیں دیے ہے کوئی دوجھے دروازے تے کھڑا ہوندے پہرے دار حیبت خان او آدھے حاضر جناب حکم کرو کیا دو او جلدی دے نالا دیے لگا ون میڈے ڈوہائیں بھرامے کو گھن کے آون جو تو آکو باغ دے وچ بھیڑ یاد کریں دیے حیبت خان ویندے بن کے اورنگزیب تے دار شکوے کو آدھے کہ تو آکو باغ دے وچ بھیڑ یاد کریں دیے اے آوینن آنن تا او حال لیں دیے دارا شکوہ کیا کریں دے آزم خان سپاہی کو تماچا مار دیں دے تا اون کو پوچھ دے اے دسا تو باغ اچ کیویں آیا ہمیں بل اے اپنا دسیں دے کہ میں کیویں آیا تے کیوں آیا وہ اعتبار نہیں کریں دا بل ہی کو جہاں آ رہا شہزادی اپنے بھرا کو دسیں دیے جو کیا دیے سائیں او باغ وچال کیویں آیا بن پچھے اے بدکارے جان دہا اے باغ اندر
پئی ستی پردے دارے میرے پردے دا انصاف کرو تسا روحے ویر پیارے حسرت میرے پردے دا تسا بھایا کو اختیارے ول دارا شکوا اپنی بہن کو تسلی دیندے تھے کیا حد ہے سائیں او فکر نہ کر اے بہن پیاری میں عدل ضرور کرے سا جرم کی تاحس بے شک بھاری ہن دیکھ سزا میں دے سا یہ مردار کمینے کو نا جیدہ مول چھڑے سا جنہ اکھیاں نالی ڈٹھے تے کو اوے اکھیں کڈھ بھی سٹے سا بل اورنگزیب کھڑا ہوندے ودے ہرگز نہیں بھائی صاحب جو کچھ فیصلہ سوچا ہی یہ حق انصاف تو ود ہے بل کیا دے اورنگزیب اپنے بھرا کو صحیح او جو کچھ فیصلہ سوچیا ہے اے حق انصاف تو دور ہے نہ بھولو احسان سپہی دا تھی شاہی تے مغرور ہے جان بچائی شہزادی دی ایک فرض کتا مجبور ہے اندہ اکھیاں نال تڑا ہاتھ تھی سی ات بھائیا قلم ضرور ہے دارا شکوا دے کیا مطلب وادے مطلب اے کہ این شہزادی دی جان بچائی ہے ایک فرض مجبور کیتے تے تو انہیں آکھی کڑے سے تے تائیں کہڑے وجہ کر کے سپاہی دے منہ تے چاٹ ماریے ان دی سزا وال تیرا ہاتھ کپیا ویسی بل ان دی بھین کھڑی ہوندی ہے شہزادی جہاں آ رہا وہ کیا دیئے پھر آگو سہیں او رنجنا تھی عبیر مدا کرنا کر بہو بھی ابالے سوچ سمجھ کچھ دل اپنے وچ اے حق انصاف دی گالے ای نوکر دی ولی عزت کنو نہیں رل دی ساڑے نالے حسرت میرے پردے دا تسا کرو کچھ بھی خیالے پال اورنگزیب آدھے ٹھیک پہ یادی لیکن این تیری زندگی بچائیے ہی دا فیصلہ ہے جڑا ابا حضور دے دربار اچھ تھی سی اور رضامند تھی ویندی آدھی ٹھیک پہ آدھی جو این دا فیصلہ ضرور ابا حضور دے دربار وچ تھی وے بل اورنگزیب آدھے اے دسا ای کو جو بڑے بھرا چاٹ ماریے بے گناہ کو این دا فیصلہ کون کرے سی شہزادی آدھی ان دا فیصلہ ابا حضور کرے سی یا اینا اکھی کٹ دیتیا ونجن ول شہزادہ اورنگزیب دوہائیں بھیڑ بھرا میں کو کیا حدے سائیں او باب سعید حکم تو پہلے جو اپنا
حکم چلائے دہلی شہر دے ہر کوچے وچ دیو ایو بھی اعلان سنائے نہ کرے کوئی احسان کہیں تے دیو ریت کو سمجھائے حسرت جیڑا کرے بھی بھلائی دیو سولی تے لٹکائے بل اے بھین بھراویں کو آدھی ہے جو تسا آپس وچ نہ لڑو مہربانی کرو کوئی چنگا چنگا فیصلہ سوچو اورنگزیب شہزادہ آدھے اگر ایندے آکھی کجاویں سن تے میں ایندے ہاتھ ضرور کپے ساں نہ تے میں وفا کو بدنام نہ تھی وانڈے ساں ول کیا دے اورنگزیب سائیں او نام وفادارچ دنیا دے نام مفت کرو بدنام تسا بھین بھراواں دے رشتے کو میڈا دوروں تھیا وی سلام حق انصاف دی گال کرے دا ناس میڈا سمجھو سچ بھی کلام حسرت زندگی اپنی دا ایو محسن سمجھ غلام جڑے ویلے شہزادہ اورنگزیب یہ گال کریں دے وال دارا شکوا سپاہی کو سڑیں دے ہاتھ کڑی مرا دیں دے اعظم خان کو تے انہیں کو آدھے ونجو جیل خانے چ بند کر دیو جڑے ویلے شہزادہ اورنگزیب اے گال سن دے یا دے اچھا ڈٹھا ویسی انہیں بھراویں دا مقابلہ تھی ویندے او قسم کھندے جو میں انہیں آکھی کٹوے ساں تے نکا شہزادہ قسم کندے جو میں تیرے ہاتھ کٹوے ساں اتنے تک شاہ جہاں بادشاہ دا دربار سجدے تے اے کیا کریں دے دارا شکوا اپنے وزیر کو آدھا اے بھی تیار بغاوت کیتے شاہ اورنگزیب شہزادہ ہاتھ ولی عہد دا قتل کیتے اس کیتا خاص ارادہ حسرت تاج تے تخت گھنن کیتے تھیا مدت دہے بھی امادہ شاہ جہاں وزیر کو جواب دیں دے کیا دے سہیں او اے وزیر سعد اللہ خان ایویں جھوٹی خبر سنانا ہر ایک بھید دا واقف ہاں رب بخشم عقل سیانا اورنگزیب نہیں تھیندا باغی پیا کوڑی تہمت لانا حسرت شک ہے مدارے تے یا حق دی گال لکانا وزیر سعد اللہ خان دے سرکار میں کوڑ کا نہیں ماری کھڑا کلو کی قسم کھا دی کھڑے وڈے بھرادا ہاتھ کپن دا ارادہ کریں دے اچھا وہ آدھے تو ون میرے وزیر جس وقت سنگھ کو گھنا جس وقت سنگھ دربار وچ حاضر تھیندے شہنشاہ دا سلام کریں دے شہنشاہ دے گال سن انہیں بھراویں دی جنگے تے تو اندہ فیصلہ کرنی وعدے جناب اس سرکار دی مہربانی ہے ورنہ میں اتنی قابل کڈن ہاں اتنے تک دارا شکوا دربار دے وچ اعظم خان سپاہی کو زنجیر پوا کے پیش کریں دے پیو دی خدمت عرض کریں دے تے کیا دے سائیں
کھڑا خادم عرض گزارے اے سپاہی باغ دے بوہے کل کھڑا پہرے دارے صورت دیکھن شہزادی دی اے آیا باغ دے وچ بدکار حسرت پکڑ کے مجرم شاہی تھیاں حاضر وچ دربار اتنے تک بادشاہ شاہ جہاں جس وقت سن کو آتے کہ بھائی حق دی گال کری جڑی انصاف دی ہوئے تے کیا سمجھیں دے ہوں کو صحیح بس او حق دی گال نہ مول لکاوی رب بخشو عقل دنائی اورنگزیب تے دارے دی کیڑی گالوں تھئی لڑائی کر انصاف ڈھوہیندا جلدی کہندے منہ تے ہے روشنائی حسرت کری لحاظ کہیں دا ات بھید دی صاف صفائی بل کھڑا ہوندے سعد اللہ خان او کیا جواب دیندے سہی او نہیں ودھی کی بلی عہد دی یار نہ گال کری بے جاہے بے پردی شہزادیاں دی اے جگ وچ کتھ وی روائے بیا مجرم دی امداد کرے کیڑے ملک دی یار سزا ہے حسرت سوچ سمجھ کے دل وچ دے فیصلہ